راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں، راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں، یہی آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں، اور نصیر چاند تاروں میں بڑی ہلچل ہے، یہی آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں۔ مل کے پڑھ لیجئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ اے زمین کربلا تیرے نصیبانوں سلام، اے زمین کربلا تیرے نصیبانوں سلام، تیرے ہوتے ستے ہوئے سبنا شہیدانوں سلام، اے زمین کربلا تیرے نصیبانوں سلام، اور ہو گئے بازوں قلم اونچا مگر رکھیا علم، ہو گئے بازوں قلم اونچا مگر رکھیا علم، حضرت عباس جے جان سارا نو سلام، حضرت عباس جے جان سارا نو سلام، اور مشکل دے وچ حسین دے جو نال ریساں، مشکل دے وچ حسین دے نال جو ریساں، کربل وچ حسین دے سارے مریدانوں سلام، اور ہو گئے شبیر دی خاطر جو کربل وچ شہید، ہو گئے شبیر دی خاطر کربل وچ شہید، مصطفیٰ دی آل دے انہا حبیبانوں سلام، اے زمین کربلا
نصیبانو سلام اور ہو گئے قربان جو دین نبی دے واسطے اور ہو گئے قربان جو دین نبی دے واسطے مصطفیٰ دی آل دے انہا عزیزاں نو سلام اے زمین کربلا تیرے نصیبانو سلام تیرے اتے ستے ہوئے شہیدانو سلام اے زمین کربلا